میں آکھیا، کدی کرم دی اکھ ساڈے پاسے صاحب تکیسو؟ اس آکھیا، اپنی اکھیاں وچ ساری عمر سیلاب تکیسو۔ میں آکھیا، کدی بھل چک کے ساڈے حال خراب تکیسو؟ اس آکھیا، پاگل راہ ساڈی ہر وقت بے تاب تکیسو۔ میں آکھیا، کدی ساڈے ول بن سجن حجاب تکیسو؟ اس آکھیا، ساڈے چہرے تے ہنج یار نقاب تکیسو۔ میں آکھیا، راز جو خواب دے وچ کدی آن جناب تکیسو؟ اس آکھیا، نیندراں ہی کھس گھنساں، اکھ لگی تاں خواب تکیسو۔ اور دل آہدے حشر دی تشریح وچ تیری عمر شباب چا لکھاں، لکھاں زلفاں شب دے جور تیری مکھ وانگ مہتاب چا لکھاں۔ دل دیوانے دا فتویٰ ہے، تیری دید ثواب چا لکھاں، توں ہس پو تیرے ہاسے تے میں راز کتاب چا لکھاں۔ ناہی سوچیا راز جو تیں بندے وی ساتھوں لڑ چھڑوا کے ٹرنا ای، تیں راہونا ای ساڈیاں وطناں تے یا سن دفنا کے ٹرنا ای۔ تیرا کے ویندا ای جے کملیاں نوں چھڑا نال رلا کے ٹرنا ای۔ اساں ٹرنا ای اپنیاں پیراں تے، بھلا تیں کوئی چا کے ٹرنا ای۔ اور آخری اک دو شعر کہ لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے ڈیوے ذہن تے بال کے رکھیں۔ لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے ڈیوے ذہن تے بال کے رکھیں۔ پچھے ویہدا ونجیں راز بلندیاں تائیں، راہ ولن دے بھال کے رکھیں۔ نالے وقت پرست خوشامدیاں نوں سدا بیلیا ٹال کے رکھیں۔ اچے ڈھون تاں جھکے جھپ لیندن، جھکے سجن سنبھال کے رکھیں۔ بھائی موسیقی، اچے ڈھون تاں جھکے جھپ لیندن، جھکے سجن سنبھال کے رکھیں۔ اور جنے بندے نہیں، جنے جمدے ہن، اللہ جن ایمان چا ڈیوے۔ جنے بندے نہیں، ملک سلیم امان صاحب، جنے بندے نہیں، جنے جمدے ہن، اللہ جن ایمان چا ڈیوے۔ لجپال پلیندن لج اپنی بھاویں لکھ نقصان چا ڈیوے۔ ساری زندگی دا پابند ہوندا ہے، ہک وار زبان چا ڈیوے۔ ساڈے پاسے اس نوں مرد آہدن جیہڑا گل تے جان چا ڈیوے۔ اور دھکے نہ کر پیار غریباں دے، اے لوک وڈے لجپال ہوندن۔ چھڑے سائیں نہیں بندے خوشیاں دے، پریشانیاں دے بھائیوال ہوندن۔ اور رکھیں یاد ویلول امیراں دے، کجھ مستی کجھ دھرتال ہوندن۔ اے تاں خوبی اے راز غریباں وچ، جیندے نال ہوندن دلوں نال ہوندن۔ یک طرفہ پیار دے جرم دے وچ ساری عمر سزا وچ گل رہ گئی۔ جداں ٹکرے جرات نہ ساتھ ڈتا، خاموش نگاہ وچ گل رہ گئی۔ انہاں پچھیا حال تاں اڑ اڑ کے، بے تار حیا وچ گل رہ گئی۔ انہاں کار دے شیشے چاڑھ ڈتے، ساڈی راز ہوا وچ گل رہ گئی۔